اے بوجھ نہیں تے اور کیا ہے۔ خدائیے نبی پاک علیہ السلام دی زندگی دے اندر میرے پیغمبر دیاں بیٹیاں بھی فوت ہوئیاں نے، نبی پاک دی زندگی دے اندر آپ دیاں بیویاں بھی فوت ہوئیاں نے، نبی پاک دی زندگی دے اندر میرے پیغمبر دے چچا حضرت امیر حمدہ دی شہادت بھی ہوئی ہے، نبی پاک دی زندگی دے اندر کائنات دے لوگوں میرے پیغمبر دے چچے دے بیٹے سیدنا حضرت جعفر تیار دی شہادت بھی ہوئی ہے، میرے پیغمبر سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ دے گھر کے اندر تشریف لے کے آئے۔ نبی پاک نے اے حضرت جعفر دے چھوٹے چھوٹے بچیاں نو ویکھیا، میرے پیغمبر دی اکھاں ڈل پئیاں، رحمت کائنات نے انہاں بچیاں نو سینے لگایا تے اپنے صحابہ نو فرمایا میرے صحابہ آل جعفر دکھ دے اندر نے، آل جعفر غم دے اندر نے، انہاں واسطے کھانے تے تمام کیتا دے۔ اے میرے پیغمبر نے تے جنہاں دے گھر فوتگی ہوئی ہے انہاں واسطے کھانے دا تمام کرم دا پیغام دتے تے تو جنہاں دے گھر دے اندر فوتگی ہوئی ہے او دے کل دا بھی بوجھ پا دیتا، ساتویں دا بھی بوجھ پا دیتا، چالیسویں دا بھی بوجھ پا دیتا، برسی دا بھی بوجھ پا دیتا۔ قرآن کہندے وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ۔ میرے پیغمبر نے اتوق توڑے سڑ مسلمان نے دوبارہ اپنے گھر دے اندر ڈال لینے کی بنیا نبی پاک دی آمد رو تے دیتو نبی پاک نے فرمایا ان المبذرین کانوا اخوان الشیاطین۔ ہوتے جناب ماڑا بندہ بھی اٹھ کے پیسے کٹ کے تے جیب تگے ہو کے چھوڑ دے تاکہ میری ویڈیو بن جائے پتہ لگے میں بھی کنجری تے پیسے سٹے سارے نبی پاک نے منن والے، سارے نبی پاک نے محبت دا دعویٰ کرن والے۔ اللہ اکبر۔ 12 ربیع الاول بلوچ جمعۃ المبارک اپنی چنیوڑ دے اندر جڑی کانفرنس ہوندی ہے طارق ڈار صاحب دی وہ اس دفعہ نہیں ہو رہی، اور جمعہ حضرت مولانا ابو بکر صدیق معاویہ وہ پڑھاؤں گے، سارے دوست صاحباب تشریف لے کے جایا جائے۔ نعرہ تکبیر، سارے تو بولو یار، بولو تے صحیح۔ قاری صاحب نو پتہ بھی میں نو سننے واسطے کھڑے انہاں نہیں جانا پاویں رات ساری لنگ جاوے۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، علماء اہل حدیث، کتاب و سنت، قرآن و سنت، حضرت مولانا قاری احمد حسن صاحب ساجد حافظہ اللہ تعالی۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين۔ ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا العمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه عليك
لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. أو كما قال الله تعالى في مقام آخر لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. سونے سے محبوب دیا مد گئے سونے سے محبوب دیا مد گئے گھر آمنہ دے سبحان اللہ جد چرچے عرشا فرشاتے جد چرچے عرشا فرشاتے کی تیرا بے اکبر سبحان اللہ او سبحان اللہ. سونے اس سے محبوب آج تو 1450 سال پہلے دی گل کر رہا سونے اس سے محبوب دیا بد گئے سونے اس سے محبوب دیا بد گئے کر آمنہ دے سبحان اللہ جد چرچے عرشا فرشاتے کی تیرا بے اکبر سبحان اللہ. سونے
سونے اسے محبوب دیا مد گئے جدی صفت رب دا قرآن کرے میں کیوں نہ اس دی نعت پڑھا جدی صفت رب دا قرآن کرے میں کیوں نہ اس دی نعت پڑھا جد نال کتے گن سے تیرا تک جد نال کتے گن سے تیرا تک جبریل سفر سبحان اللہ سوڑے اسے محبوب دیا آمد گئے گھر آمن دے سبحان اللہ اسی کرنے اسے دا ذکر گسی جنور کا جگ تے کوئی نہیں جنہ دا ایمان ساڑھے نبی ورگا کوئی بھی نہیں درہ کھچ کے کو سبحان اللہ اسی کرنے اسے دا ذکر گسی جنہ ورگا جگ تے کوئی نہیں جنہ ورگا جگ تے کوئی نہیں جدی انگلی نال اشارے دے جدی انگلی نال اشارے دے ہویا ٹکڑ کمر سبحان اللہ چھوڑے اسے محبوب دیا مد گئے ہر آمن دے سبحان اللہ 12 توتے ٹائم ہو گیا تھکاوٹ محسوس کر رہا جملہ پڑھ لگا انشاءاللہ تھکاوٹ اتر جانی گے جیدہ یار خبیب بلال خوے جیدے یار خبیب بلال خوڑ جیدے خلق عظیم کمال خوڑ جیدے یار خبیب بلال خوڑ جیدے خلق عظیم کمال خوڑ جیدے نال صدیق عمر خوڑ جیدے نال صدیق عمر خوڑ سونے روز اندر سبحان اللہ سونے اسے محبوب دیا مد گئے ہر آمن دے سبحان اللہ اور بڑا پیار والا جملہ محبت السمات فرمانا جیدہ ذکر رب دے قرآن اندر ازان جیدہ ذکر رب دے قرآن اندر نماز اندر تے ازان اندر جیدہ ذکر درود سلام اندر جیدہ ذکر درود سلام اندر ہر شام سغر سبحان اللہ چھوڑے اسے محبوب دیا مد گئے ہر آمن دے سبحان اللہ جیدے چرچے عرشاں پرشاں تے کی تیرا بھی اکبر سبحان اللہ چھوڑے اسے محبوب دیا مد مختصر حمد و ثنا درود و سلام کے بعد زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے عظیم و شان سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر مینو اور تس احباب نو جمع ہون دی توفیق عطا فرمائی اس بزم دے اس محفل دے اس کانفرنس دے روح رواں برادر محترم بھائی حافظ عبدالجبار صدیقی صاحب حافظہ اللہ انہ دے رفقا بھائی سیف اللہ نظیر صاحب مسجد دے نمازی جماعتی احباب حافظ عبدالرؤوف صاحب اللہ تعالی سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے علاقہ بھر تو تشریف لے کر کے آنے والے معزز علماء کرام سامعین حضرات اور اہل گاؤں اللہ تعالی سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے ماشاءاللہ میرے تو پہلا مختصر جے وقت دے اندر
اندر خطیب اسلام مبلغ اسلام مولانا محمد عدنان اسد صاحب حافظہ اللہ چند منٹاں دے اندر ماشاءاللہ بڑا خوبصورت اور وقت دی ضرورت دے مطابق خطاب فرمائے. اللہ تعالیٰ انہاں دے علم و عمل عمر زندگی جوانی دے اندر برکت عطا فرمائے. اس طرح نوجوان رہنما محترم انجینئر حافظ وسیم عباس صاحب حافظہ اللہ انہاں بھی بڑا اہم خطاب فرمایا. اور شیر ربانی ولی کامل یادگار اسلاف حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ ماشاءاللہ بڑا خوبصورت خطاب فرما چکے. اللہ تمام علماء کرام دا بیان کرنا، شعراء کرام دا تساں احباب نو حمد و ناز سنانا، قرآن کرام دا قرآن پاک دی تلاوت سنانا اور تساں احباب دا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے. حضرات قرآن پاک دے دو مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے. ایک تے بڑی مشہور و معروف سورت آیا مبارکہ سورہ آل عمران دی آیت نمبر 164 جو کہ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی بعثت دے حوالے نال آپ دی آمد دے مقصد دے حوالے نال اور آپ دے آن تو پہلا دے حالات دے حوالے نال نازل فرمائی. اور دوسری آیا مبارکہ سورہ آراف آیت نمبر 157 او دی تلاوت کرن دی سعادت حاصل کیتی. انہاں دونوں آیات دی روشنی دے اندر اللہ دی رحمت اور توفیق خاص نال تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا. ربیع الاول دا مہینہ جس دی آج غالباً 7 تاریخ ہے یا 6 تاریخ ہے، اس مہینے دے اندر نبی پاک علیہ السلام دی ولادت با سعادت ہوئی. میرے خیال دے اندر اس وقت ساڑھے مجمع دے اندر چارے مسلک دے لوگ موجود نے، اہل حدیث، اہل سنت بریلوی، اہل سنت دیوبندی اور اہل تشیع. تمام افراد تشریف فرما نے. میں ایک سوال کرنا چاہنا تو آڈے اندروں کوئی ایسا بندہ جڑا نبی پاک دی ولادت دا منکر کوئی ہاتھ کھڑا کرے؟ کوئی ایک بھی؟ ایدہ مطلب ہے یہ چارے مسلک نبی پاک دی ولادت با سعادت نو کی کر دینے وہ من دے دے منو پھر بولو کی کر دینے من دے. ایک تے گل کلیئر ہو گئی کہ جڑے ساڑھے پرا فتوہ لاندے نے کہ فلاں میلاد دے منکر نے کوئی بھی منکر نہ وابی نہ دیوبندی نہ بریلوی نہ شیعہ چارے نبی پاک دی ولادت با سعادت نو میلاد دا معنی پیدائش ہے. میلاد دا معنی نبی پاک علیہ السلام دی ولادت نو سب ماندے نے اور نبی پاک علیہ السلام دی آمد دے مقصد نو کنے منے ہیں. اگر میں ویکھاں چارے مسلک دے لوگ وہ ایتھے بیٹھے نے تے کلے کلے مسلک دا ایک ایک بندہ کھڑا کر لما تے میں پوچھاں بھی نبی پاک دی آمد دے مقصد نو کی منیا تے آپ دی ولادت دے دن نو منن والا آپ دی ولادت نو منن والا سار چکا لوے گا کہے گا مولوی جی ولادت تے منی ہے پر آپ دی آمد دے مقصد نو نہیں منیا. کیوں جی انجا ہے کہ نہیں؟ او دی وجہ ٹھیٹھیاں ویکھ لو، ضلع چنیوٹ ویکھ لو، ضلع فیصل آباد ویکھ لو، صوبہ پنجاب ویکھ لو، پورا پاکستان ویکھ لو. ساڑھے پاکستان دے اندر رہن والے وابی دیوبندی بریلوی اور دوسرے مسالک دے لوگ سارے ایویں چند ایک لوگ ہونگے جڑے غیر مسلم ہونگے، باقی سارے وابی دیوبندی بریلوی ان مسالک دل تعلق رکھن والے نے. لیکن ساڑھے معاشرے دے اندر شرک بھی عام ہے، ساڑھے معاشرے دے اندر زنا بھی عام ہے، ساڑھے معاشرے دے اندر مجرا بھی عام ہے، ساڑھے معاشرے دے اندر فلم بھی عام ہے، ساڑھے معاشرے دے اندر ڈرامہ بھی عام ہے، ساڑھے معاشرے دے اندر سرے بازار کائنات دے لوگوں باپ دے چہرے تے جتیاں ماریاں جاریاں نے. ساڑھے معاشرے دے اندر لتاں بن کے پیر
पैर बन के हथ बन के कमजोरां ते जुल्म कीता जा रही है, ताकतवर जुल्म ढा रही है। अदालतां दे अंदर अदल कोई नहीं, थाने कचहरियां दे अंदर पैसा चलदा पे, बाजार दे अंदर कारोबार करन वाला कम तोलदा पे। ये कम तोलन वाला कौन है? ये बेइंसाफियां करन वाला कौन है? ये जुल्म करन वाला कौन है? ये बाप दे चेहरे ते थप्पड़ मारन वाला कौन है? ये भैणां दे हक खाण वाला कौन है? ये मापियां नू घरों कड्ढण वाला कौन है? ये मां बाप नू ओल्ड हाउस दे अंदर जमा करवाण वाला कौन है? ये रिश्वत दा बाजार गरम करन वाला कौन है? ये सूदी कारोबार करन वाला कौन है? किते वाबी नजर आएगा, किते देवबंदी नजर आएगा, किते बरेलवी नजर आएगा। ये ओह ही ने जे रबीउल अव्वल दे महीने दे अंदर नबी पाक दी आमद दी खुशी दे अंदर जलसे करांदे ने, सीरत दीयां कॉन्फ्रेंसां करांदे ने, महफिले मिलाद करांदे ने, महफिले नात करांदे ने, बाजार सजांदे ने, झंडियां लगांदे ने। मैं कहना उस बाजार दे अंदर ओनू नबी पाक दी आमद दी खुशी करन दा कोई हक नहीं। जिस बाजार दे अंदर बूढ़ा बाप अपने बच्चियां दी दुख दी वजह करके रोंदा नजर आंदे, उस बाजार दे अंदर ओनू कोई हक नहीं कि उस बाजार दे अंदर नबी पाक दी मोहब्बत दा, आप दी आमद दा जुलूस निकाले। जिस बाजार दे अंदर कम तोलिया जांदे, जिस बाजार दे अंदर मिलावट कीती जांदी है, जिस बाजार दे अंदर धोखा कीता जांदे, जिस बाजार दे अंदर फ्रॉड कीता जांदे, मेरे भाई बड़े दिन गुजर गए ने, बड़ा वक्त गुजर गए। सानू दावे कर दिया, हुण सानू अपने दावे ते दलील पेश करनी पैनी है। जिवें नबी पाक दी वलादत मंगनी है, इवें नबी पाक दे आमद दे मकसद नू भी मनना पैना है। की करना पैना है? मनना पैना है। अल्लाह बस इन्हां दोनों आयात दे अंदर एक ही मैं तुहानू पैगाम समझाना है। माशाअल्लाह थके ते नहीं बैठे हैं, टाइम हो गया खैर नाल 10 मिनट रह गए ने 1 वजण च, ते बंदे दे ते 12 वजे ही 12 वज जांदे ने, ते 50 मिनट उत्ते हो गए ने, ते कोई घंटा डेढ़ होर कढ़ जाओगे माशाअल्लाह, हैं कढ़ जाओगे। जरा गोडे छड्डो ना, बेदार होके बैठो, जरा हुशार हो। वैसे माशाअल्लाह इंज लग रहा है जिवें आप सब साउंड शुरू हो रहा है। अल्लाह इन्हां दी जिंदगियां च बरकत फरमाए। गौर करना उस्ताद जी, सोण सोहना करके चलाओ, ते जरा हुण नींद तुसी पूरी कर ली। मैं वेख्या तुसीं रज के सुते हो, हुण जाग के बहना है। बेस बंद कर दो बिल्कुल, थोड़ी जी को चला के मास्टर खोलो, सीटी खत्म कर दो। रहमते कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु दुरूद पाक पढ़ो सल्लल्लाहु। कई बंदे परेशान बैठे ने, कारी साहब ने ऐनक ला ली, किते कोई नजर दा कोई मसला नहीं, अल्हम्दुलिल्लाह ठीक है। एक वबाई मसला है, दुआ करो अल्लाह साडे मुल्क चो वबाई वबा खत्म कर दे। जेड़े बीमार ने अल्लाह शिफा अता फरमाए। तवज्जो करना, रहमते कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह ताला ने नबी पाक ने सलातो व सलाम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, अल्लज़ीना यत्तबिऊना रसूलन नबिय्यल उम्मियल्लज़ी यजिदूनहु मकतूबन इंदहुम फित तौराति वल इंजील यअमुरुहुम बिल मारूफि व यनहाहुम अनिल मुनकर व युहिल्लु लहुमुत तय्यिबात व युहर्रिमु अलैहिमुल खबाइथ व यज़उ अन्हुम इसरहुम वल अगलाल अल्लती कानत अलैहिम वल्लज़ीना आमनू बिही व अज़्ज़रूहु व नसरूहु वत्तबउन नूरल्लज़ी उनज़िला मअहु उलाइका हुमुल मुफ़्लिहून। फरमाया ओ लोग जेड़े उस नबी उस रसूल दी पैरवी करदे ने, जेड़ा उम्मी नबी बन के आया, उम्मी नबी बन के आ, नबीउल उम्मी मेरे पैगंबर। इधर वेखिया जे एदा माना की है, उम्मी दा जेड़ा लफ्जी माने अनपढ़ ना पढ़िया होया। अल्लाहु अकबर। अल्लाह ताला ने मेरे पैगंबर नु उम्मी क्यों आखिया? मेरे पैगंबर ने दुनिया ते किसे कोल नहीं सिखिया, बल्कि मेरे पैगंबर नु सिखाण वाला कौन है?
کون ہے؟ اللہ ہے میرے پیغمبر نو سکھان والا اللہ تے جس پیغمبر نو سکھان والا اللہ کوئی اس امی نبی دی تعلیم کتنی اللہ، اس نبی دا پیغام کتنا اللہ، اس پیغمبر دی تربیت کتنی اللہ، اس پیغمبر دی سوچ تے فکر کتنی اللہ۔ ایک بڑا ہے امی نبی نے آ کے انہاں ان پڑھ لوگاں نو اپنا پیغام دیتا ہے، اپنا بیانیہ دیتا ہے، اپنی سوچ دیتی ہے اللہ دی وحی دے مطابق۔ او ان پڑھ قوم تعلیم یافتہ تے تہذیب یافتہ قوماں دی سردار بن گئی ہے۔ نبی امی لیکن تعلیم ایسی دیتی کہ جڑے تعلیم یافتہ سن نبی پاک دی تعلیم نے او ان پڑھ لوگاں دی تعلیم دے اندر، ان پڑھ لوگاں دی زندگی دے اندر ایسا انقلاب برپا کیتا کہ پڑھے لکھیاں دے او ان پڑھ سردار بن گئے۔ مثال دیواں سیدنا حضرت عمر رضی اللہ تعالی فرمایا کرتے سے عمر تینوں تے اونٹ بھی چرانے نہیں سی آندے، اللہ اکبر، اللہ شامی گھر آندا سے تے ڈر لگدا سی کہ بابا جھڑکا مارے گا، عمر تینوں اونٹ بھی چرانے نہیں آندے، تے نبی پاک نے صلوات و سلام دی تعلیم نو سینے لگایا۔ اللہ تعالی نے 22.5 لاکھ مربع میل دا حکمران بنا دیتا ہے۔ اللہ الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل۔ اللہ تعالی نے وہ امی نبی بھیجے، اللہ نے اس نبی دا ذکر، اس پیغمبر دا ذکر تواڈے تواڈے کول موجود ہے۔ تورات دے اندر، انجیل دے اندر اللہ نے یہودیاں عیسائیاں نو مخاطب کیتا، میرے پیغمبر دا ذکر نبی پاک دے آن تو پہلا تورات دے اندر، انجیل دے اندر، میں قربان جاواں اللہ دی قسم نبی پاک دے ذکر پاک دی گل آئی ہے، ایتھے میرے پیغمبر دا ذکر ہے نبی پاک دے آن تو پہلا تورات انجیل دے اندر موجود ہے۔ میں قربان جاواں میرے پیغمبر دی گستی تے بڑی اونچی گستی ہے، رب تعالی نے تے میرے محمد دی جماعت دا ذکر بھی تورات انجیل دے اندر کر دیتے۔ فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ میں قربان، میں گل کرنا چاہنا، میری عادت ہے، میں مجبور ہوں اللہ دی قسم جدوں سے ابا دی گل آندی ہے میرے جذبات میرے کنٹرول وچ نہیں رہندے۔ میں کہنا جویں نبی پاک دی آمد نو مننے ایویں نبی پاک دے صحابہ نو بھی من، جویں میرے پیغمبر دا ذکر پہلیاں کتاباں تورات انجیل دے اندر موجود ہے، ایویں نبی پاک دے یاراں دا ذکر بھی تورات انجیل دے اندر موجود ہے۔ نہ ایویں انہاں دے گلے کریا کر، نہ ایویں انہاں دے شکوے کریا کر، انہاں نے محبت کریا کرو تے ساڈے محسن نے انہاں ساڈے تک دین پہنچایا، دین دی ایک ایک گل پہنچا دیتی ہے۔ نہ انہاں دے گلے شکوے کریا کر، محبت دی دعوت دینا چاہنا۔ کار رکھنے آقا دے صحابہ نال پیار، کار رکھنے آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ خوشی رونق بہار۔ اللہ تواڈیاں زندگیاں دے اندر بہار لا دے، اللہ جنہیں تیرے نبی دے یاراں دے نوکر بیٹھے جنہاں دیاں زندگیاں نکھار دے، زندگیاں دے اندر نکھار پیدا کر دے، بہار پیدا کر دے۔ کار رکھنے آقا دے صحابہ نال پیار، کار رکھنے آقا دے صحابہ نال پیار، زندگی دے وچ خوشی رونق بہار۔ صدیق دی صداقت اقرار کر لے، عمر بغادر جرار من لے، صدیق دی صداقت اقرار کر لے، عمر بغادر جرار من لے، علی عثمان دا بھی بن حبدار، علی عثمان او جڑے چارہ دے حبدار بیٹھے نے سجا چوکے تو سبحان اللہ،
علی عثمان دا بھی بن کو گدار کار کے نے آقا دے صحابہ نال پیار کتے لفظ پیار تسی بولو اللہ دی قسم سینہ ٹھر جائے کار کے نے آقا دے صحابہ کار کے نے آقا دے کار کے نے آقا دے صحابہ نال پیار او بولو نا پیار نال کار کے نے آقا دے صحابہ کار کے نے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ گوسی رونق بغار اللہ اللہ شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویکھ ابن عفان دا شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویکھ ابن عفان دا موزیا تو پھیرنے میں عوادار بھنگیا تو پھیرنے میں عوادار کالیا تو پھیرنے میں عوادار کار گنے آقا دے صحابہ نال پیار کار گنے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ گوسی رونق بغار الذی یجدونہ مکتوبا عندکم فی التوراۃ والانجیل فرمایا او رسول جدا ذکر تواڈے ہاں تواڈے کول پہلے تو تورات دے اندر انجیل دے اندر موجود ادھر دیکھو صحیح بخاری پڑھ لگا وا کتاب البیوع پڑھ لگا وا حدیث نمبر 2125 پڑھ لگا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دے تذکرے حضرت عطا بن یسار رضی اللہ تعالی رحمہ اللہ تعالی بہت بڑے تابعی نے فرماندے نے میری ملاقاتاں ہوئیاں نے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دنال میں جا کے سوال کیتا عبداللہ جی میں تواڈے لے کے گل کرنا چاہنا بول یار کی کہنا چاہنے اج مینوں نبی پاک دیاں او صفتاں سناؤ نا جڑیاں صفتاں تورات دے اندر موجود نے اج نبی پاک دیاں او صفتاں سناؤ نا جڑیاں پہلی کتاب تورات دے اندر موجود ہے ایں تو پتہ چل دے نبی پاک دے صحابہ میرے پیغمبر دیاں صفتاں سن کے اپنا سینہ ٹھنڈا کریا کر دے سن نبی پاک دے صحابہ میرے پیغمبر دیاں شاناں تے آپ دیاں صفات سن کے اپنے ایمان نو تازہ کریا کر دے سن وہابی بھی کہندے اسی نبی پاک دی نعت سن کے ٹھر جاندے ہاں اسی نبی پاک دی نعت سن کے ساڈا ایمان تازہ ہو جاندے نبی پاک دی نعت پڑھیا سرور مل دے نبی پاک دی نعت پڑھیا سرور مل دے کیونکہ میرے پیغمبر دی نعت ایسی ہے کہ نبی پاک دیاں نعتاں تے عرشاں والے رب نے قرآن دی ایتاں بڑا کے نازل کر دیتیاں نے ہائے نعت مصطفیٰ دی گل آئیے میرا دل کر دے میں اللہ دے قرآن دے اندر اپنے پیغمبر دی نعت بڑھاؤ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فغدا ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذکرک جدو کریے ذکر محمد دا محفل نو ضرور آ جاندا ہے
جدوں کریے ذکر سوہنے دا محفل نو سرور آ جاندا ہے ادھر ویکھیا جدوں کریے ذکر آقا دا محفل نو سرور آ جاندا ہے جس دل وچ پیار ہے آقا دا اس دل وچ نور آ جاندا ہے جس دل وچ پیار ہے میں نعت پڑھدا پیا اللہ دی قسم تواڈے چہریاں تے رونق آ گئی ہے ایدے تو پتہ چلدا جنے بیٹھے ہو نبی پاک دی محبت لے کے بیٹھے ہو ایویں میرے ویراں نوں بھلیکھا پیا جس دل وچ پیار ہے احمد دا اس دل وچ نور آ جاندا ہے جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے میں پور دی عظمت من لاگا پریشان مدینے کی دساں میں پور دی عظمت من لاگا پریشان مدینے کی دساں جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے دور آ جاندا ہے جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا ہے جس دل وچ پیار ہے احمد دا جس دل وچ پیار ہے مدنی دا اس دل وچ نور آ جاندا ہے او دی انگلی دے نال اشارے دے چن ٹوٹے کھو کے جڑ جائے او دی انگلی دے نال اشارے دے چن ٹوٹے کھو کے جڑ جائے او دا حکم ہوے تا پتھراں نوں بولن دا شعور آ جاندا ہے او دا حکم ہوے تا پتھراں نوں بولن دا شعور آ جاندا ہے نبی پاک دے صحابی کول حضرت عطا بن یسار آئے نے کہندے نے حضرت جی انج دی کو گل سناؤ نا نبی پاک دی انج دی کو صفت سناؤ نا ہدا تورات دے اندر ذکر ہے حضرت عبداللہ بن عمر بن عاص فرماندے نے اللہ دی قسم میں تانوں ضرور نبی پاک دی صفاتاں سناواں گا تے نبی پاک دی کچھ صفات ایسیاں نے میرے پیغمبر دیاں کچھ صفاتاں ایسیاں نے جڑیاں تورات دے اندر وی تے انجیل دے اندر وی پھر حضرت عبداللہ نے میرے پیغمبر دیاں صفاتاں بیان کیتیاں حضرت عبداللہ فرماندے نے تورات دے اندر اللہ تعالی نے نبی پاک دیاں صفاتاں بیان فرمائیاں اللہ فرماندے نے سونیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا سونیا اساں تانوں شاہد بنایا اساں تانوں مبشر بنایا اساں تانوں نذیر بنا کے بھیجیا اللہ اکبر لہرزل للامین سونیا ان پڑھ لوگاں دا محافظ بنا کے بھیجیا وانت عبدی ورسولی سونیا تسی ساڈے بندے وی ہو تے تواڈے رسول ساڈے رسول وی ہو سونیا سی تواڈا نام متوکل رکھیا ہے سونیا اساں تواڈا نام متوکل رکھیے تے سونیا میں رب کہنا وا اساں تانوں بد خلق نہیں بنایا سونیا سی تانوں دل دا بھیڑا نہیں بنایا بلکہ تواڈی زبان تے اخلاق بھی چنگا ہے تے تواڈا دل بھی سونا ہے سونیا تسی برائی دا بدلہ برائی نال نہیں دیندے سونیا تسی تے جڑا تواڈے زیادتی کردے اونوں معاف کرن والے ہو کلے معاف ہی نہیں کرن والے بلکہ جڑا تواڈے نال زیادتی کردے او دے واسطے میرے کولوں بخشش منگن والے ہو یادونہ مکتوبا عندکم فی التوراۃ والانجیل ادھر ویکھیا جے اے تے نبی پاک دی عظمت دی گل سی
سی, اے تے نبی پاک دے مقام دی گل سی, اے تے نبی پاک دے شان دی گل سی. ہن اگلی گل شروع ہون لگی جے, رات دے آنل دل تھام کے بیٹھے آ جے, ایک پیغام دے کے جانا چاہنا وا. ربیع الاول دی آمد دا مقصد, میرے پیغمبر دی آمد دا مقصد, اللہ فرما اے ویکھیا جے نبی پاک آئے تے کی لے کے آئے, فرمایا یأمرکم بالمعروف وینہاکم عن المنکر ویحل لکم الطیبات ویحرم علیکم الخبائث ویضع عنکم اصرکم والاغلال التی کانت علیکم ویضع عنکم اصرکم والاغلال التی کانت علیکم ویضع عنکم اصرکم والاغلال التی کانت علیکم ویضع عنکم اصرکم والاغلال التی کانت علیکم. اللہ دی قسم میرا دل کردا ہے میں قرآن پاک دے اس آیت دے لفظ بار بار پڑھدا جاواں, ویضع عنکم اصرکم والاغلال التی کانت علیکم, تے کہندا جاواں سرکار دی آمد مرحبا, سرکار دی انشاءاللہ میں سمجھاواں گا اللہ کنے نبی پاک دی آمد نو مرحبا آکھیا. غور کرنا, توجہ کرنا, ترجمہ سماعت فرمانا. نبی پاک کی لے کے آئے, میرے پیغمبر دا دنیا تے آن دا مقصد کی سی, یأمرکم بالمعروف, میرے پیغمبر نے آکے نیکی دا حکم دیتا ہے, نبی پاک نے آکے نیکی دا حکم دیتا ہے. اور اتنا سارا جو اجتماع ہے, ٹھیٹیاں کلونی جندر آن والے ہو, اتنا سارا جو اجتماع ہے, میرے چھوٹے چھوٹے بچے بھی بیٹھے نے, میری ملت دا تے میری قوم دا سرمایہ جوان بھی بیٹھے نے, میری قوم دا فخر میرے بزرگ بھی بیٹھے نے, عزتاں والیاں پردے والیاں حیاواں والیاں ماواں بیگناں بھی بیٹھیاں نے. اج سارا دن گزر گیا, 24 گھنٹیاں دے اندر مینوں دس نا تو کتنی کو نیکی دی دعوت دیتی ہے. میرے پیغمبر دے پیغام نیکی دا لے کے آئے, کنیاں کو نیکی دیاں دعوتاں دتیاں نے. وینہاکم عن المنکر, میرے پیغمبر برائی تو روکن واسطے آئے. تیرے بازار دے اندر برائی ہے, تیری دکان دے اندر برائی ہے, تیری کچہری دے اندر برائی ہے, تیری عدالت دے اندر برائی ہے, تیرے تھانے دے اندر برائی ہے, تیرے کاروبار دے اندر برائی ہے, تیریاں خوشیاں دے اندر برائی ہے, تیریاں غمیاں دے اندر برائی ہے. دس کتے کتے نیکی دا حکم دیتے تے برائی تو روکے. اللہ نبی پاک نے فرمایا بلغوا انی ولو آیا, میری طرفوں تواڈے تک ایک آیت بھی پہنچ دیے تے لوگوں تک پہنچا دیو. یار 8 سال تے مینوں بھی ہو گئے نے تواڈے کولوں دیاں, 8 سال تے مینوں ہو گئے نے تانوں میں دیاں جلسیاں سن دیاں تے کر دیاں. اللہ اکبر, کنیاں کو ایتاں سنیاں نے تسی, کنیاں کو حدیثاں سنیاں نے تسی, تے ان ایتاں تے حدیثاں نو سن کے اگے پہنچائے. اللہ اکبر, نا نا یار نبی پاک دی آمد دا مقصد ہے پہلا پیغام لے کے جاؤ, انشاءاللہ نیکی عام کرنی ہے تے برائی دے سامنے دیوار بننا ہے, بننا بننا بننا. نیکی کی کرنی ہے تے برائی دے سامنے کی کرنا ہے, دیوار بننا ہے. دیوار دا مطلب ہے نا, دیوار کھڑی ہوئے تے بندہ اگے لنگ سکدا. او بولو اے نوجوان نسل ساڑی اس حد تک چلی گئی ہے. اللہ اکبر, بگڑ گیا ساڑا معاشرہ, تباہ ہو گیا میرا تیرا معاشرہ. ایک وقت ہوندا سی کائنات دے لوگوں کو چھوٹا موٹا گناہ ہوندا تے لوگ کناں نو ہتھ لایا کردے سن, تے ہن لوگ گناہ نو ویکھ کے دوسرے پاسے منہ کر کے لنگ جاندے نے. ہن گناہ نو گناہ سمجھیا جاندا, ہن برائی نو برائی نہیں سمجھیا جاندا. اللہ وابی بھی دیوبندی بھی بریلوی بھی سارے مسلکان دے لوگ اللہ اکبر, اللہ کی کریے جی ساری قوم ہی اندھی ہو گئی ہے, سارا معاشرہ ہی اندھا ہو گیا ہے. اللہ تے جویں دا معاشرہ ہوئے بندے نو اندھا ہو جانا چاہیے. او بولو جویں دا معاشرہ ہوئے بندے نو اندھا ہو جانا چاہیے. اگ لگی ہوئے تے او دے اندر لکڑاں سڑ دیاں ہون تے بندہ کہے میں بھی سڑ جاواں تے میرے بال بھی سڑ جان, ہو سکدا ہے؟ اے اگ لگی ہے برائی دی, اگ لگی ہے بے حیائی دی, اے دے سامنے دیوار بننا پینا ہے. پھر
انتقام میں بدعات آمنے جویں مولانا بیان کر رہے سن لوگاں دے دلاں دے اندر علماء دی نفرت پیدا کیتی جا رہی ہے لوگاں نو علماء تو دور کیتا ہے وجہ کی ہے ایک ہی تے جگہ جتے لوگ آندے نے تے انہاں نو دین دے قریب کیتا جاندا ہے ایتھوں بھی دور کر دیو تاکہ دین تو بالکل نا آشنا ہو جانا دین تے پہلے قوم دے کول کوئی نہیں اللہ اکبر اللہ انشاءاللہ آج دا پہلا وعدہ نیکی عام کرنی ہے تے برائی دے سامنے نبی پاک نے فرمایا جدو کوئی برائی دیکھو نا انہوں ہاتھ نہ روکو کہا دے نال ہاتھ نہ روکو ہاتھ نال نہیں روک سکتے تے زبان نہ روکو زبان نال نہیں روک سکتے تے کم از کم اپنے دل وچ تے برا جانو کیا ساڈی تیسری کفیت بھی ہے کہ نہیں میں نوں لگدا ہے ساڈے اندر بھی کفیت ختم ہو پہلی چھڑ کے دوسری چھڑ کے اسی سے تیسرے درجے جو کہ بھی نہیں رہ گئے آپ نے فرمایا ذالک اضعف الایمان ہے جڑی تیسری بات ہے کمزور ایمان دی نشانی ہے تے ساڈے اندر بھی نشانی کوئی نہیں رہ گئی اسی برائی تو نفرت بھی کر دے ہائے آئیے غور کرنا رحمت کائنات جناب محمد بولو میں لگتا ہے غصہ کر کے یا تھک گئے ہو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے نیکی دا حکم دیتا ہے برائی تو روکے وَيُحِلُّ لَكُمُ الطَّيِّبَاتِ میرے پیغمبر نے پاکیزہ چیزاں نو حلال کیتا کی مانا نبی پاک اپنی مرضی نال اللہ حرام نو حلال کر سکدے نے تے نہ حرام نو حلال نو حرام کر سکدے نے حرام نو حلال کر سکدے نے ایڈا مانا کیے نبی پاک دے آن تو پہلا یہودیاں نے اپنے آپ تے اونٹ دے گوشت نو حرام کر لیا سی اونٹ دے گوشت نو اپنے آپ تے حرام کر لیا سی میرے پیغمبر نے آ کے انہاں نو دسیے کہ حرام نہیں اے حلال وَيُحِلُّ لَكُمُ الطَّيِّبَاتِ جڑیاں پاک چیزاں سن جڑیاں حلال چیزاں سن میرے پیغمبر نے دس دتیاں نے وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الخبائث میرے پیغمبر نے ناپاک چیزاں تے جڑیاں حرام چیزاں سی انہاں نو دس دیتا اے چیزاں دے قریب نہیں جان کی مانا اللہ اللہ اے جڑے لوگ سن اے کائنات دے لوگ انہاں حلال چیزاں نو حرام کر لیا تے حرام چیزاں نو حلال کر لیا اے سور دا گوشت حلال سمجھدے سن شراب نو حلال سمجھدے سن میرے پیغمبر نے دسیا سور دا گوشت حرام تے شراب بھی حرام ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں ہے تیسرا پیغام غور کرنا رحمت کائنات ہے بڑی اہم گل جے میرا پورا موضوع ہے پوری ایڈی لمبی تمہید بن کے آن دا مقصد ہے نقطہ سمجھانا چاہنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ ادھر ویکھیا جے نبی پاک نے آ کے لوگاں دے گلیاں دے اندر جڑے ٹوک پے ہوئے سن نبی پاک نے توڑ کر کے سٹ دیتے نے میرے پیغمبر نے توڑ کر کے بوجھ اتار دیتے نے اللہ اکبر اللہ غور کرنا اور ویکھنا او کیڑے توک سن اس دور دے اندر مولانا عدنان اسد صاحب نے شام دی کیتی ہے تے اسے بات نو اگے بڑھاندیاں میں ایک چھوٹی جی بات مثال دینا چاہنا نبی پاک دے آن تو پہلا جدوں عورت دے مخصوص دن آ جاندے سن اے لوگ عورت دا کھانا بھی الگ کر دیندے سن ایدے برتن بھی الگ کر دیندے سن تے ایدا رہنا سہنا بھی الگ کر دیندے سن ایام مخصوصات دے اندر عورت اپنے گھر والیاں دے نال اپنے جناب بچیاں دے نال اپنی بیٹیاں دے نال اپنے خامد دے نال اپنے سسرال والے گھر دے اندر جتنے رشتے سن انہاں دے نال بیٹھ کے کھانا بھی نہیں سی کھا سکدی ایتھے باقی گھر والے آرام کر دے سن اوتھے آرام بھی نہیں سی کر سکدی میرے پیغمبر نے آ کے توک توڑ دیتا ہے نبی پاک نے آ کے توک توڑ دیتا ہے نبی پاک نے فرمایا ایام مخصوصات دے اندر عورت اپنے گھر والیاں دے نال بیٹھ کے کھانا کھائے گی جویں عام دناں دے اندر اپنے گھر دے اندر رہندی ہے کھانا کھاندی ہے تے پکاندی ہے ایویں عام جناب ایام مخصوصات دے اندر اللہ کو اکبر عورت اپنی زندگی گزارے گی میرے پیغمبر نے انہاں توکاں نو توڑیا ہن میں بڑی وڈی گل کر لگا تے سخت گل
گلاں ہون لگیاں نے میرا دل تے ہاتھ رکھ کے سماعت کریا جے میرے پیغمبر نے آ کے بڑے بڑے جناب توق توڑے جڑے دوبارہ ساڈے گلیاں دے اندر آ گئے نے ہے کچھ فوتگی دے توق کچھ جناب پیدائش دے توق کچھ نکاح دے توق جڑے نبی پاک نے توڑ دیتے سن تے سی دوبارہ اپنے گل دے اندر پا لینے اللہ فوتگی ہو گئی ہے جی کل کر لو فوتگی ہو گئی ہے جناب ساتہ کر لو فوتگی ہو گئی ہے 10واں کر لو فوتگی ہو گئی ہے 40واں کر لو اللہ فوتگی ہو گئی ہے عرس کر لو ایسا جناب برسی کر لو میرے پیغمبر نے تے انہاں توقاں نو توڑیا سی دوبارہ ساڈے معاشرے دے اندر توق آ گئے اللہ اکبر پہلے کھولتے ہے جدا فوت ہو گیا دا رگڑا کڈیا جاندے پھر ساتے تے کڈیا جاندے پھر 10ویں تے کڈیا تے تواڈے ضلع چنیوڑ تے ضلع چنگ دے اندر تے خاص روایت ہے نا اللہ فلاں بندے نے جناب دا بڑا فوت ہویا سی تے اونے 5 کٹے کیتے سن تے میں 6 کٹے کرنے نے اللہ اے توق نہیں تے اور کیا ہے اے بوجھ نہیں تے اور کیا ہے خدائیے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اندر میرے پیغمبر دیاں بیٹیاں بھی فوت ہوئیاں نے نبی پاک دی زندگی دے اندر آپ دیاں بیویاں بھی فوت ہوئیاں نے نبی پاک دی زندگی دے اندر میرے پیغمبر دے چچا حضرت امیر حمزہ دی شہادت بھی ہوئی ہے نبی پاک دی زندگی دے اندر کائنات دے لوگوں میرے پیغمبر دے چچے دے بیٹے سیدنا حضرت جعفر تیار دی شہادت بھی ہوئی ہے میرے پیغمبر سیدنا حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ دے گھر کے اندر تشریف لے کے آئے نبی پاک نے اے حضرت جعفر دے چھوٹے چھوٹے بچیاں نو ویکھیا میرے پیغمبر دی اکھاں ڈل پئیاں رحمت دے کائنات نے انہاں بچیاں نو سینے لگایا تے اپنے صحابہ نو فرمایا میرے صحابہ آل جعفر دکھ دے اندر نے آل جعفر غم دے اندر نے انہاں واسطے کھانے تے تمام کیتا دے اے میرے پیغمبر نے تے جنہاں دے گھر فوتگی ہوئی ہے انہاں واسطے کھانے دا تمام کرم دا پیغام دتے تے تو جنہاں دے گھر دے اندر فوتگی ہوئی ہے او دے کل دا بھی بوجھ پا دتا 7ویں دا بھی بوجھ پا دتا 40ویں دا بھی بوجھ پا دتا برسی دا بھی بوجھ پا دتا قرآن کہندے وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ میرے پیغمبر نے اے توق توڑے سن مسلمان نے دوبارہ اپنے گھر دے اندر ڈال لینے کی بنیا نبی پاک دی آمد رو اے تے فوتگی دی گل ہن پیدائش ہوگی اللہ اکبر جڑے گھر دے اندر بچہ پیدا ہو گیا دی شریر دے پتے لے آ کے ٹنگ دیو پتہ لگے اس گھر دے اندر پیدائش ہوئی ہے تے وجہ کی ہے شریر دے پتے ٹنگن دی وجہ کی ہے کہ اس گھر دے اندر کو بے اولاد عورت اس گھر دے اندر بے اولاد عورت کیوں ایک گھر آئے گی تے بچے نو سوکڑا ہو جائے ایک گھر آئے گی تے بچہ مر جائے گا یہ سارے رواج کنہاں دے نہیں دعاں دے کنہاں دے کیونکہ اسی اتھوں جو آئے ہیں تے انہاں دے رواج ساڈے نبی پاک نے تو ساریاں چیزاں ہن مینوں دسو اولاداں دین والا کون ہے گج کے بولو اولاد دے کے تے اودی زندگی دراز کرن والا کون ہے یہ تے تہاڈا ایمان ہے صحیح بخاری دی حدیث دے مطابق جدوں بچہ 4-5 ماہ دا اپنے ماں دے پیٹ دے اندر ہوندا ہے اودی زندگی تے اودা رزق لکھ دتا جاندا ہے اودی زندگی تے اودا رزق تے ہن او پیدا ہو گیا ہے زندگی اودی تے رزق اودا او بولو یار وہ لکھ دیتا گیا تے ہن جی دے گھر جس عورت دے گھر اولاد کوئی نہیں جو جس گھر بچہ پیدا ہو گئے اس گھر آگی او دا اس بچے تے اثر ہو سکتا بولو نہیں ہو سکتا کیوں کیونکہ دا رزق تے عمر تے بھی لکھ دیتی گئی او میرے بھائی یہ توق اتارو ہیں بچہ پیدا ہو گیا اللہ اکبر جس عورت نے بچہ جمے او دی 4 پائی تے چھری رکھ دیو او دی 4 پائی تے لوہے دا کچھ چیز رکھ دیو کادے واسطے بچے نو کچھ نہ ہوئے بدبختا تینو لوہے تے یقین ہے رب سچے تے یقین کوئی نہیں تینو چھری تے یقین ہے عرشہ والے جس رب نے پیدا کیتا ہے واسطہ کرنے والا بھی کون ہے وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ اللہ توجہ ہے
ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਥੋੜੀ ਜੀ ਤਵੱਜੋ ਮੁੰਤਸ਼ਰ ਹੋ ਰਹੀ ਵੀ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੇ ਕਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਲਈਆਂ ਨੇ। ਇਹ ਤੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਬੜੀ ਮਿੱਠੀ ਤਕਰੀਰ ਕਰਦੇ ਨੇ। ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਨਾ ਪੈਣਾ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਮਿੱਠੇ ਦੇ ਨਾਲ ਨਮਕੀਨ ਵੀ ਬਰਦਾਸ਼ਤ करना पैंदा। तवज्जो करना, रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने आके है तौक उतार करके तोड़ करके फेंक दिते ने। असी दोबारा अपने गलियां दे अंदर डाल तो तोड़ दी ऐसे तौक। अल्लाह अल्लाह नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक होर तौक जेड़ा साडे गले दा हार इस वक्त बन चुकी है। अल्लाह अकबर अल्लाह शादी दियां रस्मां, शादी दियां रस्मां अल्लाह सब तो पहला मंगनी की ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਹੁਣ ਤੇ ਮੰਗਣੀਆਂ ਵੀ ਸ਼ਾਦੀਆਂ ਨਾਲੋਂ ਮਹਿੰਗੀਆਂ ਹੋ ਗਈਆਂ। ਮੰਗਣੀਆਂ ਵੀ ਸ਼ਾਦੀ ਨਾਲੋਂ। ਮੈਂ ਨਾ ਅਗਲੇ ਦਿਨ ਇੱਕ ਦੋਸਤ ਨੇ ਮੈਨੂੰ ਗੱਲ ਦੱਸੀ ਸੀ, ਫਲਾਂ ਮਸਜਿਦ ਦੇ ਨਾਇਬ ਸਦਰ ਦੀ ਧੀ ਦੀ ਸ਼ਾਦੀ ਸੀ ਤੇ ਉਹਨੇ ਸਾਰੀ ਰਾਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਹੱਲੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਸੌਣ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਮਹੱਲੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਇਹ ਕੰਮ ਕੀ ਸੀ? ਬੱਚੀ ਦੀ ਹਾਏ ਅੱਲਾ, एक पासे गुरबत दा रोना ते दूसरे पासे अपने गले दे अंदर रस्मां रवाजां दी तौक। नबी पाक दी सुन्नत दे अंदर ते ऐसा कुछ नहीं। ओ भावें वाबी हो, भावें देवबंदी हो, भावें बरेलवी हो, दिखा दो नबी पाक दी सुन्नत दे अंदर मंगणियां ते ऐसियां रस्मां ते ऐसे रिवाज कीते जान। मंगनी तो कम अगे बढ़िया। गौर करना, रहमत कायनात ने सलातो व सलाम है तौक तोड़न वास्ते आए। मंगनी तो कम अगे है जी मुंडा साडा ना है बड़ा नफीस जी है, इहदे वास्ते फलां चीज भी चाहिदी है, फलां चीज भी चाहिदी है। अल्लाह इहदे वास्ते बेड भी चाहिदे, इहदे वास्ते सोफे भी चाहिदे ने, इहदे वास्ते फ्रिज भी चाहिदी है, इहदे वास्ते मोटरसाइकिल भी चाहिदे, इहदे वास्ते गाड़ी भी चाहिदी है। मैं कहना जिस मुंडे वास्ते तू फ्रिज मंगदा पे, जिस मुंडे वास्ते तू है मोटरसाइकिल मंगदा पे, जिस मुंडे वास्ते है सोफे ते बेड मंगदा पे, इन्हू को कौला लेके दे दे फैसलाबाद दे बाईपास ते बिठा दे। हैं मैं कहना ओ जेड़ा बाईपास ते मंगदा पे इहदे नाल चंगा है। ओ वादे ते मंगदा पे पता ते ना मंगदा है क्यों जी? और जिन्हें कोला पड़े उन्हें पता तो होंदा ना बंदे नूं मंगदा है। और जेड़ा इशारियां ते खड़ा बीबी बंदा मंगदा पे बंदे नूं पता है की है ते जेड़ा लोगां कोले जेल मंगे ओ की है? ओ बोलो अल्लाहु अकबर ला याज़ाउनहुम इसराहुम वलगलाल अल्लती कानत अलैहिम। मेरे पैगंबर ने बोझ खत्म कीते ने। अल्लाहु अकबर ला गौर करना, रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने इन्न दीन युसरा, बुखारी दे अल्फाज ने आपने फरमाया दीन आसान है, दीन आसान है। नबी पाक ने फरमाया आसानियां पैदा करो, तंगियां ना पैदा करो। इधर वेखिया हुण मंगनी तो गल अगे वध गई है, हुण जनाब डिमांडा ते गल, डिमांडा तो भी गल अगे लंघ गई। अल्लाह अल्लाह गौर करना, निकाह करना चाहते कहंदा जनाब मैं उस औरत नाल निकाह करना जिहदे नाम भला देखोण, जिहदे नाल जनाब जिहदे नाम मर्द अपनी जगह ते औरत अपनी जगह ते अपनी अपनी डिमांडा ने। ते मेरे पैगंबर दा दीन नबी पाक ने किवें तौक तोड़े ने मुसलमानों। अल्लाह दा वास्ता जे अज दा जलसा रस्मी जलसा समझ के ते मेरिया तालिब इल्म दियां गल्लां मस्जिद दे कलीना ते सफा ते न सुट के जाया जे। जलसे एवें नहीं हो जांदे। महंगाई दे दौर दे अंदर 2.5-3 लाख रुपया ला के जलसा कराया ते तुसी जिवें आए हो उवें उठ के चले गए। अल्लाह दी कसम ना साडे खपम दा फायदा ते ना तुहाडे सफर करके आउण दा फायदा। यार कुछ ते अपनी जिंदगी दे अंदर तब्दीली लेके आइए, कुछ ते अपनी जिंदगी दे अंदर इनकलाब लेकर के आइए, कुछ ते अपनी जिंदगी के अंदर सोच विचार पैदा करिए। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐ सारियां डिमांडां खत्म कीतियां ने। नबी पाक ने कोठियां वल मुतवज्जे नहीं कराया। मेरे पैगंबर ने बंगलियां ते पलादियां ते दुनिया दियां दौलतां वल मुतवज्जे नहीं करवाया, बल्कि मेरे पैगंबर कोल एक औरत आई है, कहंदी है सोहणियो मैं अपना आप तुहानू किबा कर दिता है। अल्लाहु अकबर। आप फरमांदे ने मैनू कोई आदत नहीं। एक माड़ा जिहा कमजोर जिहा सहाबी कोल बैठे
کہندا سونےو تسی نکاح نہیں کرنا تے میرا ہی کروا چھڈو نبی پاک فرماندے نے تیرے کول کچھ ہے اینو حق مہر دین واسطے اللہ اکبر کی دین واسطے کی او بولو حق مہر دا نا سن کے مٹھے پے گئے ہیں ٹھنڈے پے گئے ہو کی دین واسطے او بولو حق مہر دین واسطے کہندا جی دوویں گھر اکٹھے ہو گئے نے تے حق مہر دی شرعی 32 روپے رکھ دیو کی رکھ دیو 32 روپے میں کہیا کیڑی شریعت تے 32 او کو 32 دی عربی دس ہے شیخ صاحب او کو 32 دی عربی یار سنا ہیں کیسی گل ہے یار کی حق مہر مقرر کر دیو 32 تے خیر نال جدوں منڈا لے کے آئے نکاح کرن واسطے لاکھ روپیہ دودھی واجے والےاں نوں دیتا ہے تے پتہ نہیں کنے لاکھ کنجراں تو چھوڑ دتے نے تے جیڑا عورت دا اصل حق سی اودے واری کہندا 32 روپے تے مولوی نوں نکاح دے پیسے دین 1000 روپیہ دے دے جی بڑا ایدا کڑا زور لگا کنجرا تے سٹن واسطے تیرے کول لاکھ 2 لاکھ روپیہ موجود ہے تے جن نے تینوں نمازاں پڑھائیاں جن نے تیرا نکاح پڑھایا اودے واسطے 1000 روپیہ ڈوب کے نہیں مر جاندا جتنا کو اپنے دین نال پیار کرنے اتنا کہ تینوں عزت تے وقار ملدا پیا میرے بھائی ہسن والی گل نہیں ڈوب مرم دا مقام ہے غور کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جتھے پیسہ خرچ کرم دا پیغام دتے اوتے اسی جیباں تے گھٹ کے ہاتھ بن لے گنڈا پا لیاں نے تے جتھوں نبی پاک نے فرمایا ان المبذرین کانوا اخوان الشیاطین اوتے جناب ماڑا بندہ بھی اٹھ کے پیسے کڈ کے تے جیب اگے ہو کے سٹ دے تاکہ میری ویڈیو بن جائے پتہ لگے میں بھی کنجری تے پیسے سٹے سارے نبی پاک نے منن والے سارے نبی پاک نے محبت دا دعویٰ کرنے والے اللہ اکبر اللہ رحمت کائنات جناب محمد بولو میں صدقے جاواں بولو کون بولو تے مزہ ہے نا نعتاں سن کے تے بڑے بولدے ہو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہندا سونےو تسی نہیں جے کرنا تے میرا فرماندے نے کوئی حق مہر واسطے کوئی چیز ہے کہندا جی کچھ بھی کوئی نہیں فرمایا جا کوئی لوہے دی انگوٹھی لے آ اے گیا اے تے لوہے دی انگوٹھی بھی نہیں لبھی میرے پیغمبر فرماندے نے او سونےیا دس نہ تیرے کولے کوئی قرآن پاک دیاں سورتاں یاد نے کہندا سونےیا فلاں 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 قرآن پاک دی سورت یاد ہے میرے پیغمبر فرماندے نے جا میرے صحابی میں تیرا حق مہر مقرر کر دیتے تیرا نکاح اس عورت نال کر دیتے جڑیاں سورتاں تینوں یاد نے اپنی بیوی نو یاد کرا دی میں محمد تیرا دے نال نکاح کر چھڈنا وا اور مینوں دسو نا اے دے نالوں سستی کوئی شادی جڑی صورتاں دی شادی ہو جائے او دے نال سستی کوئی شادی تے مینوں کل پتہ نہیں ایک دوست دس رہا سی ایک بندے نے اپنے پتر دی شادی کیتی 1 ارب روپیہ خرچہ کنا او ملک جس ملک دے اندر سارا نظام ہی قرضے تے چلدا پیا سارے ادارے قرضے تے اس ملک دے اندر ایک بندہ اپنے بیٹے دی شادی دے کنا خرچہ کر رہے ہائے تے نبی پاک نے صحابی دا نکاح چند صورتاں دے وچ کر دیتا والاغلال التی کانت علیہم میرے پیغمبر نے رسماں رواجاں دا خاتمہ کیتا اے مسلمانوں اوابیو جو بندیو بریلویو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد دے مقصد نو سمجھو میرے پیغمبر دی آمد دے پیغام نو سمجھو ربیع الاول آئے گا گزر جائے گا کہ جویں دا پہلے وابی سی بعد وچ بھی اوویں دا وابی ہے جویں دا پہلے سنی سی ربیع الاول تو بعد بھی اوویں دا سنی ہے جویں دا ربیع الاول تو پہلے دیوبندی سی اوویں دا ربیع الاول تو بعد بھی دیوبندی ہے تو کی سمجھیا نبی پاک دی آمد دے مہینے نو اللہ اکبر غور کرنا گل مکدی
بتائیے رحمت کائنات جناب محمد بولو یار بولو یار میں پریشان ہو گیا تسی مٹیاں تقریراں دے عادی ہو تے کیڑی گل چھیڑ بیٹھا وا اللہ اکبر اج میں جڑی تقریر چھیڑی ہے اینو تے مکا کے جانا پاوے تسی بولو تے پاوے نہ بولو رحمت کائنات جناب محمد اونچی اونچی پھر اونچی اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے میرے پیغمبر نے صحابی دا نکاح کر دیتا تے فرما دیتا سونیا اپنی بیوی نو صورت یاد کرا دی تے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اے نکاح کرنا میں ویکھنا وا تے میرا دل کردا میں کہاں سرکار دی آمد سرکار دی آمد نبی پاک نے نکاح آسان کیتا اے دا مانا سرکار دی آمد مرحبا جن نبی پاک دے جڑا اجدا نکاح کرے وہ کھل کے کہہ سکدے مسجد دے اندر کھڑا ہو کے کہہ سکدے بازار دے اندر کھڑا ہو کے کہہ سکدے اپنے پتر دے نکاح دے موقع تے کہہ سکدے سرکار دی آمد سرکار دی آمد مرحبا او کہہ سکدے جن نے میرے پیغمبر دی آمد نو منیا نبی پاک دی آمد دے مقصد نو منیا میں قربان جاواں کائنات دے لوگو اللہ دا واسطہ دے نکاح آسان کرو اللہ اکبر اللہ تاکہ بدکاری دے اڈے بند ہو جان اور نکاح مشکل ہو گئے نکاح مہنگا ہو گئے تے زنا سستا ہو گئے اللہ اکبر اللہ وجہ کوئی ہے کہ مسلمان اپنے دین تو دور ہو گئے نے اللہ اللہ فرماندے نے والا غلان التی کانت علیہم میرے پیغمبر نے آ کے تواڈے گلیاں دے بوجھ اتارے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام اس دنیا تے آئے گلاں بڑیاں کرن والیاں سن وقت بڑا ہو گیا گل مکائیے 10-15 منٹ دے اندر تے کسے پاسے لگی ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالی نے ایسے غلات دے اندر ہی بھیجیا سی تے قرآن کہندے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین فرمایا تک کی کسی مومنات احسان کیتا اپنا رسول بھیج کے میرا رسول انہاں دے وچوں آئے نبی پاک نے آگے انہاں نو قرآن پاک دی آیتاں پڑھ کے سنائیاں نے انہاں دا تزکیہ کیتا ہے کتاب حکمت دی تعلیم دیتی ہے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ نبی پاک دی آن تو پہلا ہر پاسے جٹالتا سن ضلالتا سن گمراہیاں سن اور نبی پاک اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے اللہ نے میرے پیغمبر نو نبی پاک نو رحمت کائنات نو اللہ اس کائنات دے اندر اس خاندان دے اندر پیدا کیتا ہے جڑا خاندان سارے خانداناں تو آلے میرے پیغمبر نو اللہ تعالی نے اس شہر دے اندر پیدا کیتا ہے جڑا شہر سارے شہراں تو آلے میرے پیغمبر نو رب تعالی نے اس زمانے دے اندر پیدا کیتا ہے جڑا زمانہ سارے زمانیاں تو آلے نبی پاک نے فرمایا خیر القرون کرنی خیر القرون کرنی سارے زمانیاں تو میرا زمانہ بہت بہتر اللہ اکبر اللہ کل نبی پاک دے زمانے دی محبت دا ترانہ پڑھا اے نبی دا زمانہ گندا بخت سخنا گندا پھر کو نبی دا زمانہ گندا بخت سخنا گندا حسن حسین دا سامنے نانا گندا مدنی دی گندی اکھیاں دی گندی مدنی دی گندی اکھیاں دی گندی اکھیاں دی گندی مسجد نبوی وچ مسجد نبوی وچ روز آنا جانا گندا
مسجد نبوی وچ روز آنا جانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا بڑا پیار والا جملہ محبت نال سماعت فرمانا اللہ اکبر اللہ اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا وقت سوہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا ساغراں دے لاڈیاں نوں جنتی سزا دیاں نوں ساغراں دے لاڈیاں نوں جنتی سزا دیاں نوں ساغراں دے لاڈیاں نوں جنتی سزا دیاں نوں جنتی سزا دیاں نوں چوم چوم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا بڑا کمال دا جملہ دے میں تے جدوں بھی یہ جملہ پڑھنا اللہ دی قسم میرا ایمان تازہ ہو جاندا ہے اج ٹھیکیاں والے ویکھنا چاہنا وا چنیوٹی ویکھنا چاہنا فیصلہ آبادی بیٹھے نے ایک کتنے کو تڑپدے نے مدینے دی گلی ویندا عثمان علی ویندا مدینے دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا صدیق تے عمر نال صدیق تے عمر نال صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا اور جنہاں دا دل دا یارانہ ذرا محبت نال دل تے ہاتھ رکھ کے کو سبحان اللہ صدیق مدینے دی گلی ویندا عثمان علی ویندا مدینے دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا احمد مطر جاندا مدینے وچ مر جاندا احمد مطر جاندا مدینے وچ مر جاندا مدینے وچ مر جاندا پھاڑ تے جنازہ آقا انج میں روانہ ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا میرے پیغمبر اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ
نبی پاک نے آگے بگڑے ہوئے معاشرے نو سواریے حضرات آئیے او وزنی گلے دے توق نبی پاک نے توڑ کے سٹے نے امت واسطے ہر آسانی پیدا کیتی ہے آئیے اسی بھی اس نبی دا آسان دین من کے اپنی زندگیاں دے اندر آسانی پیدا کریے وَيَزَوْ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ نبی پاک دی اے جڑی سیرت دا پیغام ہے انہوں سینے لگائیے انشاءاللہ آئندہ سال ایتھوں ہی آکے شروع کریں گے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے اچھا ایک منٹ انشاءاللہ 6 نومبر بروز سوار مرکزی جامع مسجد بلال اہل حدیث چک نمبر 100 کڑی والا قاسم پورا فیصل آباد دے اندر عظیم و شان محفل خوشبو مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے جس دے اندر مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب شیر ربانی قاری عبد الخالق ربانی صاحب اور مولانا خطیب پاکستان مولانا محمد عدنان اسد صاحب اور انشاءاللہ میں بھی حاضر ہوں گا اتھے موضوع ہوئے گا حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انشاءاللہ تشریف لے کے آنا اللہ تعالیٰ ساڑھا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ جنہ بھائیاں جدے پروگرام میں اہتمام کیتا کاروبار مال و جان عزت شرف دے اندر اضافہ فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین کرو بھی اللہ تعالیٰ بیمارانو شفا عطا فرمائے فوشدگان دی اللہ تعالیٰ مغفرت فرمائے اور ایک ہور اعلان ہے مولانا عدنان اسد صاحب انہاں دی مسجد دے اندر 11 ربیع الاول نوں عظیم و شان کانفرنس ہو رہی ہے جس دے اندر شیر اسلام مولانا حافظ محمد یوسف خسروری صاحب اور مناظر اسلام مولانا محمد نواز چیمہ صاحب خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد اکبر اسد صاحب مولانا محمد الیاس مدنی صاحب اور مولانا آصف نذیر محمدی صاحب انشاءاللہ عشاء دی نماز تو فوراً بعد پہلا بیان میرا ہوئے گا سارے ساتھی اس کانفرنس دے اندر شرکت کرنا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا ولم تغفر لنا وترحمنا لنکون من الخاسرین یا اللہ پاک ساڑھے سارے آندے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑیاں غلطیاں گتائیاں تو درگزر فرما یا اللہ ساڑھے سارے جتنے بھی تیرے بندے تیرے سامنے ہاتھ پہ لا کے بیٹھے نے انہاں دنوں کسی دا کوئی بھی پیارا بیمار ہے میرے اللہ اپنی رحمت اور شفائے کاملہ عاجلہ عطا فرما یا اللہ ساڑھا کامر یقین دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے اس پورے مجمع دے اندر کو بچہ کو جوان کو بزرگ کو ماں بہن کسی بھی بیماری دے اندر مبتلا نے شاہ اپنی رحمت اور شفائے کاملہ عاجلہ عطا فرما اے میرے اللہ جنہاں نو اولاد نہیں عطا کیتی اللہ اپنی رحمت اور نیک سال نورینہ اولاد عطا فرما یا اللہ پاک تو سکیاں ٹہنیاں نو بھی ہریاں کر چھڑنا ہے تیرے کے کوئی مشکل نہیں میرے اللہ اپنی رحمت اپنے بے اولاد بندے انہوں نے 1 سال نورینہ اولاد عطا فرما بھائی سیف اللہ صاحب یا اللہ انہوں نے 1 سال نورینہ اولاد عطا فرما اور بھی جتنے تیرے بندے بندیاں بے اولاد نے یا اللہ اپنی رحمت نے 1 سال نورینہ اولاد عطا فرما یا اللہ جنہاں نو اولاداں عطا کیتیاں نے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بڑھا میرے اللہ میرے سمیت جنہاں دے ماں باپ فوت ہو گئے انہاں دی قبراں جنت دے باغ بڑھا اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ اللہم ادخلہم الجنہ الفردوس رب ارحمہما کما ربیانا صغیرا یا اللہ اس پورے مجمع دے اندر کسی دا کوئی بھی پیارا فوت ہو گیا سب دی مغفرت فرما اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے سب دی بخشش فرما سب دی قبراں جنت دے باغ بھائی اورنگزیب صاحب نوجوان روڈ ایکسیڈنٹ دے اندر اللہ تیرے کو آ چکے نے اس دنیا نو چھوڑ کے اللہ اس جوان دی مغفرت فرما انہوں جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما اور بھی جتنے اس مسجد دے نمازی فوت ہو گئے سب دی مغفرت فرما حضرت حافظ عبدالجبار صدیقی صاحب اللہ انہاں دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ مسجد دی تعمیر دا سلسلہ جاری ہے جنہ تیرے بندیاں تیرے اس گھر دی تعمیر وچ حصہ لیا ہے
یا حصہ لے رہے نے یا اللہ چوڑیاں پر پر کے رزق حلال عطا فرما وافر مقدار نہ رزق حلال عطا فرما یا اللہ جنہ اج دی بزم دے اندر حصہ ڈالے ہے یا اللہ سوما دے بدلے کروڑا عطا فرما یا اللہ چوڑیاں پر پر کے رزق حلال عطا فرما وافر مقدار نہ رزق حلال عطا فرما یا اللہ گرد و نواة و احباب بڑی محبت نال ہر سال تشریف لے کے آندے نے قدم قدم دے بدلے یا اللہ گناہ معاف فرما قدم قدم دے بدلے نیکیاں عطا فرما قدم قدم دے بدلے درجات بلند فرما یا اللہ علماء کرام نے بڑے جامدار شاندار خطابات کیتے نے میں طالب علم نے بھی سبق سنا ہے میرے اللہ جو اچھا ہویا تیری رحمت نال ہویا ہے جو کمی کوتاہی ہوئی ہے ساڈی طرف ہوئی ہے یا اللہ حاضری قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا یا اللہ سی مسافراں اس مجلس دے اندر بھی کئی مسافر ہون گے یا اللہ تو مسافراں دیاں دعاواں نو بڑا سننا ہے اللہ دعا رد نہیں کردا مسافراں دی اللہ تینو رحمان ہون دا واسطہ تینو رحیم ہون دا واسطہ تینو حنان ہون دا واسطہ تینو منان ہون دا واسطہ یا اللہ تینو قادر قدیر ہون دا واسطہ یا اللہ علا کل شیء قدیر ہون دا واسطہ میرے اللہ تینو حی و قیوم ہون دا واسطہ میرے مالک تیرے پیغمبر دا فرمان ہے جدو تینو تیرے ناواں نال پکاریا جاندا ہے یا اللہ تینو بڑا چنگا لگدا ہے یا اللہ تو دعاواں قبول کرنا ہے اللہ تینو تیرے سونے سونے ناواں تے تیریاں صفتاں دا واسطہ اللہ سی اپنے ہتھاں دے کشکول بنا کے اللہ تیرے در دے منگتے بن کے تیرے در دے سوالی بن کے تیرے در دے فقیر بن کے یا اللہ تیرے کو سوال کرنے ہاں میرے اللہ سانو ساری زندگی کسے دا محتاج نہ کریں بیوی بچیاں دا بھی محتاج نہ کریں بھیڑاں بھراواں دا بھی محتاج نہ کریں یا اللہ ساڈیاں لوڑاں ساڈیاں تھوڑاں ساڈیاں ضروریات اپنے غیب دے خزانے چوں پوریاں فرما شہداء اسلام دیاں قربانیاں قبول فرما شہداء اہل حدیث دے درجات بلند فرما شیخ ضیاء الرحمن مدنی انہاں دی شہادت قبول فرما جنہاں ظالمہ ظلم کیتا ہے اللہ انہاں نشان عبرت بنا کافر کردار تک پہنچا اللہ جنہیں تیرے بندے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے سب دیاں نیک جائز ضروریات پوریاں فرما سیڑیاں والے بھائی تشریف لے کے آئے ساؤنڈ والا بھائی تشریف لے کے آیا معزز دیگر مہمان تشریف لے کے آئے حاجی عبدالغفور رحمانی صاحب یا اللہ بزرگانوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرما دیگر قائدین تشریف لے کے آئے حافظ محمد زبیر صاحب تشریف لے کے آئے مولانا حبیب الرحمان ساجد صاحب تشریف لے کے آئے سب دی حاضری میرے اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ مرن تو پہلا اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما زندگی شان والی موت ایمان والی نصیب فرما توفنا مسلما والحقنا بالصالحین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہم بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک